بسم اللہ، آغاز کرینا میں، اللہ پاک دا سوہنا ناں اے، جس کن فیکون بنا چھوڑی، فیر بھیجی پاک کلام اے۔ بسم اللہ، میں آغاز کرینا، اللہ پاک دا سوہنا ناں اے، جس کن فیکون بنا چھوڑی، فیر بھیجی پاک کلام اے۔ جیندا ناں لیاں میرا دل ٹھردا اے، اوہدے ناں توں جند قربان اے۔ جیندے حکم تے سورج مڑ آندن، اوہدی ذات نوں پیار سلام اے۔ سبحان اللہ۔ تے آکھے کوئی دسو آ ترٹے ہوئے دل چا کے کدے ونجن غریب نمانے۔ کوئی تاجر ہے جیہڑا رکھ لوے مال پرانے؟ اس دور امان اللہ کون رکھیندا اے؟ کسے سجن غریب دا مان اے۔ بندے مگروں لاہ کے شکر کریندن، بھکھے سجن تے ککھ پرانے۔ آکھے ساڈے دل وچ توں، تیرے دل وچ ہور، ضامن حد مک گئے یار وفا دے۔ ساڈے دل وچ توں، تیرے دل وچ ہور، حد مک گئی یار وفا دے۔ لگی ویل تاں آ کے ویکھ کونجل ہنجواں دے دریا دے۔ نت سینے سانگ جھلیندی اے، نت سینے سانگ جھلیندی اے ابرار ہجر دے بھا دی۔ قدیر سیالوی جیندے کان رویندا ترے ترے دینہہ، او توں بندہ قسم خدا دی۔ آکھے شالا پھٹن نہ قافلے سنگتاں دے۔ شالا پھٹن نہ قافلے سنگتاں دے، بیلی وچ پردیس تے جا کے۔ ضامن صاحب، شالا پھٹن نہ قافلے سنگتاں دے، بیلی وچ پردیس تے جا کے۔ پچھاں وطن تے ہٹنا بھل ویندن، اکھیاں دے نور کھڑا کے۔ کئی وچ سیراں دے رل مردن، کئی پیندن کاسے چا کے۔ چنگے بندے او ضامن جاون لگیاں، ٹر ویندن ملخ روا کے۔ بگدی چولے دی اکھیں اگے راہندی اے سوہنی صورت ڈھولے دی۔ اگے ہک روندی اکھ دے فلک اتوں۔ ضامن صاحب، ہک روندی اکھ دے فلک اتوں، ہک ہنج رخسار تے ڈھہہ پئی۔ پہلے موڈھیاں تے، وت چولے تے، نہ سنبھلی بھوئیں تے ڈھہہ پئی۔ ہک وار حیات توں بھوک اٹھیا، وت شکل سیاپ توں رہ گئی۔ چٹے سر دے وال ہو گئے تے شکل وی بھل گئی اے، اوہنوں ملیاں سال ہو گئے۔ تے جناب محمد بابا ظفر سیالوی صاحب، تہاڈی نذر دوہڑا، تہاڈی نذر دوہڑا میں کردا کہ نہ ہی سوچیا ہا جو تیں بندے ساتھوں مکھ پرتا کے ٹرنا۔ نہ ہی سوچیا ہا جو تیں بندے ساتھوں مکھ پرتا کے ٹرنا۔ تیں رہنا ساڈیاں وطناں تے یا سانوں دفنا کے ٹرنا۔ تے تیرا کے ویندا چھڑا کملیاں نوں، چھڑا نال رلا کے ٹرنا۔ بابا ظفر، اساں ٹرنا اپنیاں پیراں تے، بھلا توں کوئی چا کے ٹرنا۔ اکھے عید ہوندی اے عاقب خوشیاں دے، کیویں اجڑے عید مناون۔ قدیر سیالوی صاحب کہندے، کان خریدن پیار دے تحفے، کیہدی آس تے مہندیاں لاون۔ تے کیویں کہیں نوں آکھن بیلی عید مبارک، کہیں نوں دل دا حال سناون۔ بھل ویندن ہاسے ہوٹھاں نوں، شالا لگدے نکھڑ نہ جاویں۔ اکھے جیندی شوق توں مہندی لوئی بیٹھاں، او شکل وکھاونی کائے نہیں۔ بھاویں کل دی سکدی اج سک جاوے، مہندی ہتھاں تے لاونی کائے نہیں۔ پئے ہتھاں تے ویکھ کے پھل پنگرے، انجے روح ترساونی کائے نہیں۔ او لڑ چھک کے ضامن بوہے ڈیڑھ تھے پونا، مڈھوں عید مناونی کائے نہیں۔ تے ضامن صاحب، اکھے اس بندے دی عاقب قدر کریوے، جس کول نبھائیاں ہوون، جیندے سر تے چڑیاں چین دیاں ساری عمر اڈائیاں ہوون۔ جیندے سر تے چڑیاں چین دیاں ساری عمر اڈائیاں ہوون، نت نت دا رسن اجاڑ چھڑیندا اے، لکھ بے شک شاہیاں ہوون۔ لکھ بے شک شاہیاں ہوون، سک ویندا پانی گھڑیاں دا، جتھے روز لڑائیاں ہوون۔ اکھے انسان خدا دا نائب ہے، تائیں ناں رکھیا رب ناس ہے۔ اس ناس تے کوئی حسدا لبھدا، بڑے ناس تے کئی خناس ہے۔ تے ضامن صاحب، جیہڑے کفن دیون دی جا تے لاہ الٹا لین لباس ہے۔ کیڈا راہ ساری رکھ بن ہے، اسے خیر دی آس ہے۔ اکھے کائنات خدا دی چھن چھن کے، اکو سجن بنایا چن کے۔ کائنات خدا دی چھن چھن کے، محمد قدیر حسن سیالوی صاحب۔ کائنات خدا دی چھن چھن کے، اکو سجن بنایا چن کے۔ اس ساہ ساہ میرا قید چا کیتا، نواں جال ہجر دا اُن کے۔ میں حسن لگے، بیلی سد پیا ماراں۔ لگا ویندا ای سد میرا سن کے۔ او ظہیر سیالوی، سیالوی صاحب، اوہدے زہر دے نیتے کھا لینا، ساڈا پانی وی پینا پن کے۔ کالیا اڈ کاواں تے پچھیں میرے ماہیے توں، میں جیواں کہ مر جاواں۔ اکھے ایہہ کون ہووے جیہڑا مر گیا ہے، گل عام آئی ہر بازار ہے۔ کوئی وارث دانش بندا نائی۔ الطاف صاحب، کوئی وارث دانش بندا نائی۔ وچ خلقت دے انبار اے، وچ خلقت دے انبار اے، بندہ کوئی نہ جیہڑا دسدا ہووے۔ جیہڑا کفن دفن دے عار اچ، کجی پئی اے لاش لاوارث دی، اوہدے سجن دے وسدے شہر اے۔ اکھے گھاٹیاں ٹاہلیاں پینگھ اچیری کرو یاد رنگیلا ساون۔ کدے گھتے ای وقت وراگاں، اللہ انج سٹے ای آون جاون۔ تے میری دیگر کیوں ابرار بلیندا ایں، چھوڑی وینا یار بلاون۔ کیوں ہن سرکار نوں وسر گیا غرض صدقے نال کھڈاون۔ بدلے ہتھ ویندے، او وی تاں بھرا ہوندن جیہڑے کھوہ وچ کھٹ سٹ ویندے۔ تے اکھے توں کملا پیار نوں کی جانے، ایہہ پچھنا ای لجپال توں۔ توں کملا پیار نوں کی جانے، ایہہ پچھنا ای لجپال توں پچھ۔ یا سسی لیلیٰ مجنوں توں، یا جھنگ دی ہیر سیال توں پچھ۔ جیندے پچھے ڈب سوہنی گئی، او منظر ونج مہیوال توں پچھ۔ تیرے پچھے جتنا میں رلیا، اپنے شہر دے ہک ہک بال توں پچھ۔ عرض غریب کریندن، لکھ ہر دے نیک نصیب اے۔ ہر بشر جہان تے سکھ ویکھے، ہووے ایہو جیہی کائی ترتیب اے۔ تے کتے کئی دے رہندن بنگلیاں وچ، تیرے جگ دی رسم عجیب اے۔ کیڈی الفت اے، افسوس دی گل اے، او بھکھے بھوئیں تے سمن غریب اے۔ واہ واہ۔ ضامن صاحب، کملیاں وس چوں نکلیاں ودیاں، او نکلیاں ودیاں، ہک واری شکل وکھا ونج۔ تے گلوں کڈھ کے پھاہنے ادراں دے، میری ہجر توں چوک چھڑا ونج۔ ہو سکدا ہے، ہو سکدا ہے الفت بچ جاواں، اللہ واسطے کرم کما ونج۔ جی، او کائی نیک امنگ نہ ترٹے۔ تے میری دعا اے شباب دے وچ کسے بشر دا سنگ نہ ترٹے، میرا سگن دا گن نہ ترٹ جاوے، اوہدی بانہہ دی ونگ نہ ترٹے، اوہدی بانہہ دی ونگ نہ ترٹے۔ اللہ سائیں دے وانگوں توئیں بشر نوں ضامن 24 گھنٹے یاد کریندا ہے۔ بہہ بہہ کے تیریاں راہواں تے او نت کملیاں وانگ سوچیندا ہے۔ بہہ بہہ کے تیریاں راہواں تے نت کملیاں وانگ سوچیندا ہے۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب سیالوی، مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔